پیارے علی پیارے عمر سونا حکم فرمایا آ میرا جبہ لے جو سبحان اللہ اے میرا جبہ لے جو سونا کدے فرمایا فلان جگہ تے میرا عاشق رہندا ہے ناؤ دا اویس ہے ناؤ دا اویس ہے تے فلان جگہ تے رہندا ہے تے اے جبہ لے جو تے جا کے انہوں کہو کہ حضور نے تحفے دار تے اے جبہ بھی دیتا ہے تے نالے سرکار نے فرمایا میری امت واسطے دعا بھی کر سبحان اللہ میری امت واسطے دعا بھی کر قبرہ تے جا کے دعا کرنی کوئی رسم رواج نہیں کہ فتوے لگ جاندے نے ساڑھے تے بلکہ آؤ میں حدیث بھی عرض کرتا ہوں کیونکہ نبی پاک کا فرمان میں شک نہیں ہو سکتا آپ مسلمان بھائیو توجہ فرمانا امام الانبیاء سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے میرے غلاموں صحابہ بیٹھے ہوئے نے مسلمانوں توجہ فرمائی ذرا او صحابہ چنگے میرے نبی دی زیارت کر دے نے پائے عاشق دی تے عید ہو جاندی ہے تو سونے دی دید ہو جائے امام الانبیاء تشریف فرمانے میرے آقا نے فرمایا صحابہ عرض کی تھی کملی والیا حکم ہوئے فرمایا جو دا جمعہ دا دن ہوئے نہیں یار زور نہ بول فرمایا جو تو جمعہ دا دن ہوئے عرض کی تھی کملی والیا حکم ہوئے فرمایا جو تو جمعہ دا دن ہوئے اپنے والدین دی قبر پہ جاؤ والدہ دی گل نہیں کی تھی فرمایا اپنے والدین یعنی جتھے ماں دا ذکر نال باپ دا بھی ذکر آیا ہے فرمایا اپنے والدین دی قبر پہ جاؤ یا رسول اللہ اتھے کی کریے فرمایا کثرت نال محبت نال اپنے والدین دی قبر کی زیارت کر لے میں محمد عربی درنڈی دے ناما اٹھ دن دے گناہ رب تیرے معاف کر دے گا سبحان اللہ ماشاءاللہ میں میرا کثرت نال جا کے زیارت کر تے جے بندہ باوضو ہو کے اتھے جا کے سورۃ یاسین پڑھے الہم شریف پڑھے کل شریف پڑھے تے پھر کتنا کو ثواب ملدا ہوے گا اس واسطے اے فتوے لے کے نہ پھردا ٹردا رہو تینوں پتہ نہیں مر جانی ہزاراں من مٹی پے جانی کسے نال نہیں ہوگا کیونکہ سدانا باغی اوے بلبل بولنی تے صدا نباغ بہار آرا اے صدا ناماتے اے حسن جوانی تے صدا نصوبتی اے یار مسلمانہ تے میں رس کرنا پیو کسے ناز نہیں اجھونا کیونکہ موت دے پر